امام حسین رضی اللہ تعالیٰ آپ کوفیاں نو یہی پیغام دیتا ہے کہ مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ پڑھو ذرا مل کے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ پڑھو ذرا نال مل کے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ شامل ہو جاؤ، تسی بھی پڑھ لو، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں گیا ہوں۔ خدا جانے کیسی یہ ہے میزبانی، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، مقدر میں ہے غوث کوثر کا پینا، مقدر میں ہے غوث کوثر کا پینا، میں پیاسا نہیں ہوں پلایا گیا ہوں۔ پڑھو ذرا مل کے، مقدر میں گئے آگے حسین مجبور سی، حسین مجبور سی پانی نہیں ملیا، سن امام دا نظریہ کیے، مقدر میں گئے غوث کوثر کا پینا، مقدر میں گئے غوث کوثر کا پینا، میں پیاسا نہیں ہوں پلایا گیا ہوں۔ نانا نبی گئے ماں سیدہ گئے، نانا نبی گئے ماں سیدہ گئے، بابا علی ہے بھائی حسن ہے، نانا نبی گئے ماں سیدہ گئے، بابا علی ہے بھائی حسن ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، یعنی کوفے آلیو حسین دیاں شانہ تا سمجھو، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نبی کا نواسا بنایا گیا ہوں، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نبی کا نواسا بنایا گیا ہوں، مجھے کوفہ والو
مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ میدان کربلا 10 محرم دا دن ہے، امام دے غلام نے جنہاں دا نام حضرت جان ہے، یہ حبشی غلام ہے، دکھانا میری ذمہ داری، کتاب میرے کل موجود ہے۔ حضرت حبشی غلام سی امام حسین دے، اے بھی مدینے تو کربلا تک امام حسین دے نال آئے۔ جدوں 10 دا دن آیا، 61 ہجری ہے، 10 محرم الحرام دا دن ہے، امام حسین نے جدوں حبشی غلام حضرت جان امام دے سامنے آئے، انہاں دیاں دلاں اندر تاں امام دے دل وچ تاں امت دا درد ہے، تے پھر جڑا غلامی دے وچ رہے ہر ٹائم نال رہے او دے وال وی خاص توجہ ہونی ہے۔ فرمایا جان حبشی غلام نو فرمایا واپس چلا جا، میں حسین تیرے تے راضی ہوں، واپس چلا جا، کتے انج نہ ہو جائے کہ حشر دے میدان چھے بات سامنے آ جائے کہ غلامی دے وچ سی اس لئی شہید ہو گیا ہے، کہ حسین دا غلام سی تاں شہید ہو گیا ہے، یا تینوں میرے والوں اجازت ہے واپس جا سکتا ہے، تینوں میرے والوں اجازت ہے واپس جا سکتا ہے۔ حضرت جان امام حسین دے غلام جڑے حبشی نے جس وقت امام نے کیا واپس جا سکتا ہے، تینوں میرے والوں اجازت ہے۔ حضرت جان کہندے حضور مینوں قدماں تو دور نہ کرو، سکھاں دی اندر نال رہیاں، سکھاں دے وچ نال رہیاں، مدینے دی دھرتی تو لے کے کربلا مکہ پھر کربلا آئے سارا سفر نال کیتا ہے۔ ہن اوکھا ویلا تواڈے تے آیا ہے تے جان بچا کے نس جاواں، میں نہیں جانا، میں واپس نہیں جاواں گا، میں تواڈے اجازت دیو اسلام دی عظمت تو جان دا نظرانہ پیش کرنا چاہنا۔ کیا تسی نہیں چاہندے کہ میں بھی جنت دے اندر جاواں؟ کیا میرا رنگ کالا ہے، میں حبشی ہوں تاں مینوں اجازت نہیں دیندے؟ یہ جملے کتاباں دی اندر موجود نے۔ امام حسین دے غلام نے جدوں میدان کربلا اس حبشی غلام جان نامی غلام نے کیا میرا رنگ کالا ہے تاں مینوں اجازت نہیں دیندے جنت دے اندر جان دی؟ فرمایا جان نہیں، یہ گل نہیں ہے، جے جنت وچ تو نہیں جائے گا تے جنت وچ پھر اور کون جائے گا؟ یہ سرداری والے جملے نے، جنت دے سردار نے امام حسین یہ گل کہی کہ جے تو نہیں جائے گا تے جنت وچ پھر اور کون جائے گا؟ گل اصل یہ ہے رنگ اللہ نہیں دیکھدا۔ امام حسین اگلے جملے فرمائے اپنے غلام نو، فرمایا رنگ سارے اللہ دے بنائے ہوئے نے، اللہ کریم دی ذات رنگ نہیں دیکھ دی، رب ذوالجلال شکلاں صورتاں رنگ سارے اس دے بنائے ہوئے نے۔ اے جان بندے دا دل کالا نہیں ہونا چاہیے، رنگ پمیں کالا ہوئے دل کالا نہ ہوئے، کیونکہ رب دی ذات رنگاں نو نہیں دیکھ دی، دلاں نو دیکھ دی ہے۔ تے جان میرے نانے دا غلام حضرت بلال حبشی بھی کالا ہی سن، تے وہ جنت سارے نالوں پہلے جان گے تے حضور دیاں سواری۔ یہ 10 محرم والے دن گلاں ہوندیاں پیاں میدان کربلا تے اگے مہاراں پھڑ کے پہلے جان گے۔ انہاں کہا جی مینوں اجازت دیو، امام نے اجازت دیتی، 25 یزیدیاں نو واصل جہنم کیتا، شہادت دا جام پی گئے۔ ہون جدو انہاں دا جسم پاک امام حسین دے سامنے آیا، وفادار غلام ساری زندگی وفاواں کرنالا، امام نے ہاتھ چک لے دے لئی، امام حسین نے ہاتھ چک کے دعا منگی، یا اللہ مولا اے دے چہرے نو روشن کر دے، یا اللہ اے دے چہرے نو روشن کر دے، اے دے جسم نو خوشبوئاں والا بنا دے، اینو اپنے محبوب دی آل دی تے چنگے بندیاں دی سنگت نصیب فرما دے۔ یہ دعا کر دیتی۔ جدوں شہدائے کربلا دے لاشیاں نو دفن کرن لگے، اقبال گوگی صاحب دا جسم نہ لبے، اے جی دے لئی امام حسین دعا کی تھی۔
ذمہ دار عالم اس بات کو لکھدا ہے ایدی لاش نہ لبے جسم پاک نہ ملے دن تو بعد ایدہ جسم ملیا تے جد اے رنگ ابشی رنگ دا کالا رنگ سی جدوں چہرہ ویکھیا تے دودھ وانگو چمکا ماردا ہے وجود تو خوشبوئاں آندیاں کیوں نہ چہرہ چمکا مارے امام حسین دعا جو منگی سی یا اللہ دا چہرہ بھی روشن کر دے تینوں خوشبوئاں آڑا بھی بنا دے امام حسین دی غلامی دے اندر جان دیتی ہے اس لیے اسی کہنے ہوں اسی نوکر لکھ محمد دے ساڑی جند تے جال حسین اسی نوکر محمد دے ساڑی جند تے جال حسین دیتے پتر بھیرا سب راہ خدا کتابوں احسان حسین تے ممتاز کفن تے لکھ دینا ساڑا دین ایمان حسین امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی عظمت لئی اسلام دی بقا واسطے تن من دن قربان کیتا ہے عظمت اسلام واسطے ناموس مصطفیٰ واسطے نانے دی ناموس تے پیرا دیتا ہے حسین ختم نبوت دا سپاہی امام نے نانے دی ناموس تے کمپرومائز نہیں کیتا امام پیچھے نہیں ہٹے تن من دن قربان کیتا ہے اسلام دی عظمت لئی اسلام دی بقا واسطے شہزادیاں دیاں قربانیاں پیش کیتیاں میدان کربلائے وڈے تو وڈا امتحان اکھاں دے سامنے بچے زبان دے پین امام ڈٹے ہوئے اسلام دی عظمت لئی اسلام دی ناموس واسطے جت تک میں پچھلے جمعے واز کر چکی ہوں شہزادہ علی اکبر ہم شکل پیغمبر شہادت دا جام پی گئے شہادت دا جام نوش کر گئے امام خیمے دے اندر نے سیدہ زینب امام دے خیمے دے اندر آئیاں آکے عرض کر دیاں نے ویرا دیکھو ناسگر دا پیاس نل بلکڑا ویکھیا نہیں جاندہ بلکہ بعض کتاباں اندر تھا یہ بات بھی میری نظر چو گزری ہے کہ امام تھوڑی دیر تو بعد شہزادہ علی اکبر دا چہرہ دیکھیا کر دے دن زبان پیاس نل باہر آ چکی سی اس قدر پیاس زبان خشک ہو چکی سی سیدہ زینب کہندیاں اتمام حجت لئی لے جاؤ ہو سکتا ہے کسی اولاد آڑے نوں ترس آ جائے امام نے شہزادہ علی اصغر نوں گود دے اندر اٹھایا خیمے چو باہر آئے ایک یزیدی کہندا ہے حسین قرآن لے کے بیعت کرن لی آ گیا ہے امام نے فرمایا او ظالمو اجے بھی بیعت دا مطالبہ ہے جے میں بیعت کرنی ہوندی نانے دا شہر نہ چھڑ دو مکہ مکرمہ دیاں پاک فضاواں نہ چھوڑ دو او ظالمو تہاڈا بیعت دا مطالبہ میرے نالے اس بچے دا کی قصور ہے بالآخر ظالماں نوں ترس نہ آیا اور ملبہ ایمان نے نشانہ بن کے تیر چلایا شہزادہ علی اصغر دے حلقوں آر پار ہو گیا اولاداں والے ہو اسی بھی اپنیاں اولاداں نل پیار کر دیاں اولاداں نل محبت کر دیاں لیکن میدان کربلا آئے کربلا دی سرزمین امام دیاں اکھاں دے سامنے امام دیاں اکھاں دے سامنے جدو امام دا 6 مہینیاں دا لال شہزادہ علی اکبر علی اصغر تڑپے ہونگے امام نے آخری وار پتر نو سینے دے نال لایا آج بچے نو ٹیکا لگے والدین اتنی تکلیف بھی برداشت نہیں کر دے جدوں شہزادہ علی اصغر امام دی گود دے اندر تڑپے ہونگے تیر حلق چوں آر پار ہو جائے گا امام دے دل تے کی گزری ہوئے گی پھٹ گئے جگر پہاڑاں دے پھٹ گئے جگر پہاڑاں دے کانب گیا عرش خدا دا علی اصغر دے نازک حلقوں جد نکلیا خون فوارا امام نے پتر نو سینے دے نال لایا
آخر وار حسین علی اصغر نو گھٹ کلیجے لایا صدقے لال میرے اج جگ تو ٹر چلیویں ترے آیا لائق نہیں سی اصغر تیرے انہاں بے دیناں دا پانی دادی کول نہ جا کے دسی اصغر غال وگایا امام نے تیر کھچیا خون دا فوارہ نکلیا شہزادہ علی اصغر نو سینے دے نال لائے امام خیمے اول پلٹے ننی سکینہ کہندی ہے پھپھی جان وی روندہ گیا سی چپ کر کے واپس آئے لگتا ہے پانی مل گیا امام دیاں کلاں دے اندر آواز پئی فرمایا سکینہ فرات دا پانی نہیں حوض کوثر دے جام پیا پیندے کیسا امتحان ہے میدان کربلا دے اندر اہل بیت رسول دے اوپر ہن امام نے اپنیاں تیاریاں فرمائیاں نے سارے خیمیاں دے اندر آخری سلام کر دل اپنے بیٹے زین العابدین نو سینے دے نال لایا فرمایا پتر پردے دار بیویاں نو با حفاظت مدینے لے جائیں تیریاں ماما بھی نے تیریاں چچیاں بھی نے تے ایک میری ہمشیر بھی ہے سیدہ زینب بھی ہے اے پردے دار بیویاں نو مدینے لے جائیں تے روزہ رسول تے جا کے میرا سلام عرض کر دیں عرض کری نانا جان تواڈے دین لئی تن من دن قربان کر گئے اسلام دی عظمت واسطے اسلام دی بقا واسطے عرض کری نانا جان رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں پر حق وچ باطل نہیں ملان دیتا نانا پاک دی پاک دستار اتے ماسا داغ حسین نہیں آن دیتا سلام کیتا ہے امام خیمے دے اندر سارے آخری سلام کر دے پھر آخری خیمہ رہ گیا ہے ایک سے بطول دا خیمہ ہے امام دی ہمشیرہ سیدہ زینب دا خیمہ ہے امام ہمشیرہ دے خیمے دے اندر آئے فرمایا لینی زینب پیار کر لے سیدہ زینب دیاں کھنشکوار ہو گئیاں امام نے سر تے ہاتھ رکھیا دلاسا دین لئی عرض کر دیا نے ویرا تو آڈا امتحان تا مکن لگی ہے ہون زینب دا امتحان شروع ہو جائے گا میرے لئے صبر دی دعا کر دیو امام نے فرمایا زینب جدوں دا ہوش سنبھالے اس دن تو لے کے آج دن تک ایک جمعہ بھی قضا نہیں کیتا ایک جمعے دی نماز بھی قضا نہیں کیتی آج حضور دے خاندان تے او وقت آ گیا ہے کہ کربل دا میدان ہے آج نماز جمعہ دی جماعت نہیں ملے گی آج او منظر نہیں ملے گا آج خطبے دا موقع تے سیدہ زینب کہہ دیا نے ویر دیو نہ خطبہ میں سننیاں شہزادیاں سن دیاں 61 ہجری ہے جمعۃ المبارک دا دن ہے امام نے اپنے ہتھیار وجود تے سجائے ہوئے نے امام خطبہ دین دے پھر اے وہی آیت دی تلاوت کی تھی فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ایک ہے میرا پڑھنا ایک ہے تواڈا پڑھنا قرآن دی آیت ساڈا پڑھنا اور مقصد رکھ دے اسی اتوں پڑھ دے او قرآن پیا پڑھ دے جیدہ اکبر سامنے شہید ہویا پیا جیدہ قاسم جوانی لٹا چکی ہے جیدے 6 بیرا اسلام دی عظمت تو قربان ہو چکے امام نے دلاسا دے کے اے آیت پڑھ کے فرمایا آواز خیمیاں چو باہر نہ جائے اگر صبر دا پیمانہ لبریز ہو جائے تو آڑی زبان تے سورہ بقرہ دیئے ہوئی آیت جاری ہو جائے امام تلقین کر کے خیمے چو باہر نکلے امام دی بیٹی نے پلو پکڑ لیا سیدہ سکینہ عرض کر دیا نے ابو جان تواڈے جان تو بعد میں یتیم ہو جاواں گی چاچو عباس گئے میں صبر دا مظاہرہ کیتا اکبر ویر گئے مینوں حسن مسنہ نظر آندے سن چاچو گئے مینوں مدینے دے اندر محمد بن حنفیہ نظر آندے سن تواڈے جان
جان تو بعد میں یتیم ہو جاواں گی، میں کس دے سینے تے سر رکھ کے آرام کریا کران گی؟ اولاد امتحان ہوندی ہے۔ امام زمین تے بہ گئے، بچی نو سینے نہ لایا۔ سلطان صاحب کہندے نے شالا کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جنان تو بارے، تاڑی مار اڑانا باغو اسی آپ ہی اڈن ہارے۔ امام سواری تے سوار ہوئے، دشمن دے سامنے آئے، فرمایا یزیدیو اکھاں کھول کے دیکھو، میں اوہی حسین ہاں جس دے متعلق حضور فرمایا حسین میرے وچوں ہے، میں حسین دے وچوں ہاں، میں اوہی حسین ہاں جس دی خاطر حضور سجدے لمے کیتے، میں اوہی ہاں جس دی خاطر خطبے چھوڑے، کی دے خون دے پیاسے بن چکے ہو۔ تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، پڑھتا رہا جبریل امی گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے، محمد کے نواز سے گئے وطن دور ہمارا، جو تھا آدم سے بھی پہلے وہ تھا نور ہمارا۔ امام دی تقریر دا یزیدیاں تے اثر نہ آیا، ابن سلال تیر چلایا، امام دے کلنا پاکاں دے کلوں گزردہ ہے، جنگ دی دعوت دے جاندہ ہے، ہن امام دے مقابلے چاندہ ہے، ایسی تلوار برسی واصل جہنم اسلوں کیتا ہے۔ امام دی تلوار یزیدیاں دیاں گردناں کٹ دی جا رہی ہے، یزیدیاں دیاں گردناں ہوائے چڑ دیاں نظر آندیاں پیاں، ظالمان دیاں دھوڑاں لگ دیاں پیاں۔ امام دی سواری بڑی سمجھدار سی، فرات دا رخ کر دیئے، امام فرات تے پہنچے، پانی دا جھلو بریا، جدوں لباں دے قریب کیتا، اصغر دی پیاس یاد آ گئی، اکبر دی پیاس یاد آ گئی، پتران دا پیاسے شہید ہونا یاد آ گیا، بھائیاں دیاں شہادتاں یاد آ گئیاں، واپس جلو زمین تے سٹیا، حسین تو پانی پیویں، ساتھی پیاسے شہید ہو جان، 3 دن دے ترے آئے سید ہویاں خشک زباناں سب دیاں، پھر بھی ود ود جاناں دیتیاں، میرے غازیاں شیر جواناں، بیعت یزید قبول نہ کیتی، بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں، آزم شان حسین دا ڈٹھے وچ کربل دے میداناں۔ آج کئی کہندل شہادتاں تا اور بھی بڑیاں ہیں، بڑے بڑے غازی نے، بڑے بڑے مجاہد نے، انہاں دیاں شہادتاں کیوں نہیں بیان کر دے؟ امام حسین دی شہادت کیوں بیان کر دے ہو؟ تھکے دے لنڈے دے پروفیسر، تھکے نل بنے ہوئے محقق اپنا علم جھاڑ دیں، اپنے استدلال جھاڑ دیں، اوے خدا دا خوف کر، اے نواس ہے رسول ہے، اے جگر گوش ہے بطول ہے، انو عام شہادتاں دے نال نہ ملا، میری سرکار دے فرمان بھول گئے ہو، فرمایا میرا صحابی ایک مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر کرو، اے دی مٹھ دا مقابلہ نہیں کر سکدے۔ عام بندیاں دی شہادت نو شہادت حسین نل نہ ملا، اے صحابی رسول بھی ہے، اے نواس رسول بھی ہے، اے ابن مرتضیٰ بھی ہے، اے جگر گوشہ بطول بھی ہے، ایڈیاں بڑیاں نسبتاں نے، میں کیا اور شہادتاں بھی فضیلت رکھ دیاں، او بھی شان رکھ دیں، لیکن حسین دی شہادت کیوں زمانے تے نکھر گئی ہے؟ حسین دی شہادت دا تذکرہ گلی گلی نگر نگر کیوں پیاند ہے؟ حسین دی شان وڈی ہے، خاندان وڈا ہے، مرتبہ بڑا ہے، نسبتاں بڑیاں نے، والدین آلال، اس لئی شہادت بھی آل ہے، اس لئی شہادت تے فائز ہو جانا، شہادت نوی نواز گیا ہے، میدان کربلا ہے، یزیدیاں دیاں صفان دے رخ بدلائے،
کتیاں دی طرح یزیدیاں دیاں داڑاں پیاں لگ دیاں چال بدلن تے مجبور ہو گئے کہندے دھوکے دا وار کرو دھوکے دا وار کرو امام دے سینہ پاک دے اندر یک بارگی حملے دے دوران تیران دی برسات دے دوران ایک ظالم نے دھوکے دے نال پاک سینے دے اندر نیزہ ماریا گہرا زخم آ گیا امام نڈال ہو کے زمین تے گردن زمین تے تشریف لے کے آئے یہ حسین دی محبت فرض ہے پیار لازم ہے ظالم بھول گئے ادب بھول گئے حیا بھول گئے امام حسین دا تقدس بھول گئے ایک ظالم قریب آیا کہ انگوٹھی لا لواں وقت دی حکومت تو انعام لواں گا جدو انگوٹھی نہ اتری خنجر دے نال ظالم نے امام دے دستے پاک تو انگل جدا کر دیتی ہے اس قدر ظلم ہویا ہے رسول اللہ دے خون دے اوپر ایک ظالم نے دستار اتاری کوئی ظالم تلوار کھچ دے کوئی کمان کھچ دے کہ وقت دی حکومت نوں دکھا کے انعام لواں گے گہرے زخم نے وجود دے اوپر آگے شمر قریب آیا فرمایا پیچھے ہٹ دنیا دے کتے جان دیوار بھی توڑ نبالن دے امام نے میدان کربلا دے اندر نماز نیتی ہے کائنات پکار اٹھی بڑے بڑے نمازی ہونگے بڑے بڑے عبادت گزار ریاضت والے لوگ ہونگے پر قرآن دے قاری سہ ڈٹھے پر نماز دا قاری کوئی قرآن دے قاری سہ ڈٹھے پر نماز دا قاری کوئی نماز دا قاری اکو ویر ذنب دا نماز دا قاری اکو ویر ذنب دا جدی خنجر غیٹ ہوئی کنڈا بھی چب جائے ساڑیاں نمازاں اندر خلل آ جاندہ ہے پر حسین تیری استقامت تو قربان جائیے تیغ حلق کتے سر گئے وچ سجدے ذرا افنا زہرا دلال کی تھی ایمان دی تربیت دا اثر ہے جڑی ایک سجدے چ رات گزار جاندی ہے اے باپ دیاں تلاوتاں دا اثر ہے جڑے سواری تے بیندیاں پورا قرآن پڑھ جاندے پتر کیویں سجدہ توڑے کیویں نماز توڑے تیغ حلق کتے سر گئے وچ سجدے ذرا افنا زہرا دلال کی تھی اگر عام سجدہ ہوندہ عام شخصیت ہوندی ذکر مک جاندہ تذکرہ ختم ہو جاندہ پر افنا زہرا دلال کی تھی قلم رون لگی جدوں لکھن لگی جو آلے رسول دے نال بیتی اے امیر اسلام دی لاج کر نہیں فاسقو فاجر دی بیعت کی تھی امام دا گلا مبارک کٹیا گیا ہے شر حسین لیزے دی نوک تے چڑھا دیتا گیا ہے فتح دے نگارے وج گئے شہزادہ زین العابدین دے دل تے کی گزری ہوئے گی پہلے بھیراک اکھان دے سامنے زبان دے ویکھے ان باپ حسین ابن علی دا سارتن تو جزان دیا ویکھیا ہے اسے لئی واقعہ کربلا تو بعد کسے نے ہس دیا نہیں ویکھیا امام زین العابدین رو پیا کر دے دن رون دے ریا کر دے دن کیونکہ اکھان دے سامنے باپ دی شہادت ہوئی سی تے ظالم گھوڑیاں دیاں سنبا نل امام دے لاشہ پاک نو پہ رون دے نے ایو جسم پاک جنہوں سرکار سنگیا کر دے دن فرمانا اے میرے پھول نے اے جنت دے جوانہ دے سردار نے سنگنا سینے پاک دے نہ لانا امام دے بوسے لینے میدان کربلا او پاک وجود ہے تے گھوڑیاں
دیاں سنبا نل بےمان جس میں حسین پہ روندن سر حسین نیزے دی نوک تے چڑھا دیتا گیا ہے فتح دے نگارے پہ وجدے امام نے نیزے تے قرآن پڑھ کے دسیا ہے کہ فتح تو آنو نہیں ہوئی سیکھاں اتے مکھن پکانا ایتا یا کھا ڈاڈا کمے بچڑے دے کے یار منونا بچڑے دے کے یار منونا ایتا سخی حسین دا کمے گلاں کرنیاں سوکھیاں تقریراں سوکھیاں پر بچڑے دے کے یار منونا ایتا سخی حسین دا کمے لوگ زمین خرید کریں دے لکھاں زر بھر کے پر حسین امت خریدی واہ حسین پر حسین نے امت خریدی سارنے دی نوک تے چڑھ کے 10 محرم الحرام دا سورج اہل بیت دی مظلومی تے غروب ہویا 10 دا سورج غروب ہو گیا ہے ادھر مدینے دے اندر کی کفیت ہے اوہی تہاڈی تے میری روحانی ماں حضور دی زوجہ حضرت ام سلمہ جنہوں نبی پاک نے مٹی دے کے فرمایا سی سنبھال کے رکھ لے جس دن خون بن جائے گی میرا نواسا شہید ہو جائے گا قربان جاواں اخی نبی نو غیب دا علم نہیں سی غیب دان رسول نے 51 سال تو بعد حضور دی شہادت تو تقریباً 51 سال بعد حضور دے وصال تو 51 سال بعد امام حسین دی شہادت ہوئی ہے حضور نے مٹی اسے زوجہ نوں دتی جنہیں قتل حسین دے وقت زندہ ہونا سی فرمایا سنبھال نہیں جدن خون بن جائے گی میرا نواسا شہید ہو جائے گا ام سلمہ کہہ دیا میں ستی پئیاں عالمی خواب دے اندر حضور دی زیارت ہوئی جی میں لمبے سفر تو واپس آئے میں عرض کی تھی حضور غم بھی لگ دے نصرات دکھ دے بھی نے تے لمبے سفر تو بھی آئے ہو فرمایا ام سلمہ حسین شہید ہو گیا ہے حسین دی قتل گاہ چو آ رہے ہیں آنکھ کھلی رون لگ گئیاں مٹی وال ویکھ دیاں نے جس مقام تے مٹی رکھی ہوئی سی وہ مٹی بھی خون بن گئی ہے مدینے بھی خبر آ گئیاں امام دی شہادت دیاں بلاخر 10 دا دن گزر جاندہ ہے رات 11 دی آ گئی ہے ظالم فتح دے نگارے بجان دے رہے سارا دن ہن اپنے اپنے خیمیاں دے اندر چلے گئے سیدہ زینب جگرے علی خاتون حوصلے علی عورت ہے امام دی ہمشیرہ اپنی جگہ تے تشریف فرمانے آنسو بہا رہیاں نے کہ کدوں موقع ملے میں ویر دے جسم پاک دے قریب جاواں حسین دی زیارت کراں اس انتظار دے اندر نے بلاخر سیدہ زینب جدو ادھی رات دا ویلا ہویا حضرت غردی بیوی نو فرمان دیاں ذرا میدان دا نقشہ تا دیکھ میرا دل کردہ ہے میں ویر دے لاشے دے قریب جاواں حسین دی زیارت کراں اپنے ویر دے جسم پاک دے قریب جاواں آزم چشتی دا نقشہ کھچ دیں کہندے نے رات پئی تاریکی چھائی جدوں سو گئی کل خدائی رات پئی تاریکی چھائی جدوں سو گئی کل خدائی خیمے وچوں نکل کے بی بی دوڑی لاشاں دے والے آئی آزم لاش حسین تے ڈگ پئی آزم لاش حسین تے ڈگ پئی آکھے کیوں چھڑ گئیوں مینو بھائی قریب آ کے بہ گئیوں جدو میدان خالی دے کیا ویر دے جسم پاک دے قریب آ کے بہ گئیوں نواز رسول دا لاشا بے غور و کفن پہ آیا جسم تے گہرے زخم نے سار نال کوئی نہیں دھڑ کربلا دے میدان در ہے سار یزیدیاں دے کول ہے ابن مرتضی
دختر مرتضی دے سینے تے ابن مرتضی دا لاشا دیکھ کے کی گزرے آئے گا؟ سیدہ زینب کریم موجود نے، آنسو بہا رہیاں نے، کہنیاں نے کاش ویرا نانے دا شہر قریب ہوندا، میں کفن دفن دا انتظام کر دی، جنازے دا انتظام کر دی۔ آنسو بہا رہیاں۔ پہلی رات حسین بھیرا باجوں دیکھو کس طرح بہن گزار دیے، لاش ویر دی تو مٹی جھاڑنے لئی، چادر نور دی سروں اتار دیے، لاش ویر دی تو مٹی جھاڑنے لئی، چادر نور دی سروں اتار دیے، لاش بھیرا دی بی بی زینب لا سینے نل گھٹ دی، کیڑی گلوں رس گیا ویرا کدے انج پریت نہ ٹوٹ دی۔ اس صابر عورت ہے، ایڈی شاکر عورت ہے، مثال نہیں ملدی اللہ دی کائنات اندر ایسی صبر دی۔ اے بلاخر تھوڑی دیر تو بعد اٹھیاں تہجد دی نماز پڑھنی شروع کر دیتی ہے۔ میدان کربلا دائے، میدان کربلا دائے، لاشاں دے ڈھیر لگے ہوئے نے، 7 بیرامان دے لاشے، 2 پتران دے لاشے، بھتیجیاں دے لاشے، اصحاب پیمبر دے لاشے میدان کربلا دے اندر پے ہوئے نے۔ واہ مولا علی دی بیٹی نماز ہووے تو ایسی، آج ساڑیاں گھران دے اندر مسلح موجود نے، پر سار کوئی نہیں جڑے انہاں مسلیاں تے سار جھکا لین۔ ساڑیاں گھران دے اندر سہولتاں نے، مساجد خالی ہو گئیاں، لیکن میدان کربلا دا منظر دیکھنا، جنہاں دے گھر دین نازل ہویا ہے، انہاں نانے دیاں داوانل کنج پیار کیتا ہے۔ ایک موت ہو جائے حواس قابو دے اندر نہیں رہندے، ایک موت ہو جائے بندے دیاں گلاں زبان تو الٹ پلٹ نکلن لگ جاندیاں، پر ادھر مولا علی دی بیٹی دا صبر دیکھنا، امام دا لاشا پہ آیا ہے، سکے بھیرا دا لاشا، جگر پاریاں دے لاشے، بھتیجیاں دے لاشے پہ ایتھے کہہ دیاں نے اللہ اکبر، نماز دی نیت کر کے سورہ فاتحہ پڑھ دیاں نے، قرآن دی آیات پڑھ دیاں نے۔ کتنے حوصلے دے نال 11 دی صبح گون تو پہلے تہجد دی نماز ادا کیتی ہوئے گی، سجدے کیتے ہونگے، میدان کربلا دا میدان نورن علا نور ہو گیا آئے گا۔ اس وقت جدوں سجدے کیتے ہونگے، ولیاں دی زندگی دی عبادت ایک پاسے، سیدہ زینب نے ایک سجدہ جڑے اہل بیت دیاں لاشاں دے ڈھیر دے وچ اللہ دی ذات نو کیتا ہے، ولیاں دی زندگی دی عبادت ایک سجدے دا مقابلہ نہیں کر سکتی۔ اس قدر عظیم عبادت ہے۔ ان ہستیاں دی سیرت سانو عمل دا ہی پیغام دیندی ہے کہ کتنا مشکل وقت ہے لیکن عبادت نہیں چھوڑی۔ رسول اللہ دیاں آداماں تے عمل کیتا ہے، جنہ تہجد دی نماز نہیں چھوڑی انہوں نے فرض نماز کتھوں چھوڑی ہوئے گی، جنہ نفلی نماز بھی میدان کربلا دی 11 دی مشکل رات دے اندر بھی نہیں چھڑی، انہوں نے فرضاں دی کفیت کی ہوئے گی۔ اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے۔ بقیہ